ایک مرشد دی تلاش واسطے نکلے نا، اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے۔ اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں، ظاہری علوم تے حاصل کیتے مگر باطن دے علوم بھی حاصل کرنے آن او دے واسطے مرشد دی ضرورت ہوتی ہے۔ ظاہری علوم قرآن تے پڑھ لیا، حدیث پاک بھی تفسیر بھی پڑھی، او دا بھی علم حاصل کیتا، حدیث پاک بھی پڑھی، فقہ بھی او دے علم او دا علوم حاصل کر لے مگر باطن اندر آنے واسطے بھی تے کچھ شے چاہی دیئے نا، او دے واسطے بزرگ لکھ دے نا، او دے واسطے مرشد دی ضرورت ہے۔ تے مرشد ایسا کہ حضرت خواجہ عثمان ہارونی جیسا پیر ہوئے تے مرید حضور خواجہ غریب نواز جیسا ہوئے۔ حضور خواجہ غریب نواز جدن گئے نا اپنے مرشد گرامی دی بارگاہ وچ تے آپ نے جا کے عرض کی تھی، فرماندن کہ میں حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ دی خدمت وچ حاضر ہویا تے مجلس لگی ہے، لوگ بیٹھے فیض حاصل کر رہے ہیں، فیض پیسے آڑا نہیں، اے او فیض آئی۔ فرمایا حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ فیض کیسا آئی؟ بندہ پڑھے سنے تے پتہ لگ جاندہ ہے کہ فیض مال آڑا نہیں، یہ او فیض آئی کہ جس نے اپنے مرشد گرامی دی نگاہ نار او دے فیض نار جدن آسمان دی طرف نظر اٹھائی تو فرمایا غریب نواز کتوں تک وید ہے پہ عرض کی تھی میں تحت الثری تک وید آیا۔ حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ آپ فرماندن، حضرت خواجہ غریب نواز فرماندن کہ میں آپ دی خدمت وچ حاضر ہویا تے آپ نے فرمایا کہ بہ جا قبلے دی طرف منہ کر لے کہ ایک باری سورہ بقرہ پڑھ۔ فرماندن میں سورہ بقرہ پڑھی، پھر میں نے فرمایا 21 باری سبحان پڑھ، سبحان اللہ پڑھ، تو میں 21 مرتبہ سبحان اللہ پڑھی۔ فرماندن کہ پھر حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ کھڑے ہو گئے، آپ کھڑے ہوئے تے آپ کھڑے ہوئے حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ آسمان دی طرف اپنا چہرہ مبارک اٹھایا اور میرا ہاتھ پکڑیا اپنا۔ حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ گل سمجھے ہے، فرمایا کہ آسمان دی طرف آپ نے اپنا چہرہ اٹھایا تے میرا ہاتھ پکڑیا تے عرض کی تھی یا اللہ میرا اتنے ہی کم سی کہ میں غریب نواز نو تیرے تک پہنچا دے۔ پیر بھی کامل تے مرید بھی ویکھ او دا مقام اور مرتبہ اگلے کی لکھ دیں۔ آپ فرماندن کہ میں گل لمبی ہے تے اگے جا کے عرض کر دیں حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ فرماندن کہ میرے مرشد گرامی رحمت اللہ علیہ نے فرمایا کہ 1000 مرتبہ سورہ اخلاص شریف پڑھو، قل ہو اللہ پڑھو 1000 مرتبہ۔ تے فرماندن میں 1000 مرتبہ سورہ اخلاص شریف پڑھی تے دن رات میرے پیران نے حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ نے فرمایا کہ مجاہدے وچ رہنا ہے، اے بزرگاں دا ایک طریقہ کار ہے جنہاں دن چلا کشی کرنا، اے بزرگاں دی اجازت تو بغیر نہیں ہوندا، وہ اجازت دین تے تاں ہی فیض ملدا ہے۔ جی قرآن نے بھی اس نے آکھا ہے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وان اللہ لمع المحسنین۔ مجاہدہ ذکر قرآن وچ بھی ہے، والذین جاہدوا فینا لنہدینہم، جڑا ساڈی راہ وچ کوشش کرے۔ سورہ عنکبوت دی آخری آیت ہے، فرمایا والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا وان اللہ لمع المحسنین۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جڑا ساڈی راہ وچ کوشش کرے اسی اپنا ضرور اس نو رستہ دکھانے۔ کہ حضرت خواجہ عثمان ہارونی، حضرت حضور خواجہ غریب نواز او ہستیاں کہ جنہاں نے رب دی راہ دے اندر مجاہدہ کیتا، اس راہ نو تلاش کیتا تے جدن اس راہ نو تلاش کیتا نا اس مقام اتے پہنچے تے رب تعالیٰ نے فرمایا اے او میرے بندن جنہاں نے میرے رستے نو تلاش کیتا ہے، میرے رستے نو تلاش کیتا ہے، تو میرے رستے نو تلاش نہیں کرنا، فرمایا رستہ تلاش نہیں تے میرے بندے تلاش کری۔ اسی واسطے فرمایا اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم۔ والذین جاہدوا او حضور خواجہ غریب نواز دی راہ ہے جنہاں راہ تلاش کیتی، فرمایا اے میرے انعام یافتہ بندے،
اے میرے انعام یافتہ بندے تے حضرت خواجہ حروز غریب نواز فرماندن اے ولایت جس وقت ملی آپ نے وہ مقام اور مرتبہ ملیا تے کی فرماندن میں اپنے پیر بھی کامل آئی نا پیر وہ تو نہ جس لاکھ روپیہ لیا یا اس زمانے میں کوئی درم دینار لیا یا چاندی سونا لیا کہ انہیں آکھیا معین الدین میں تینوں خلافت دے چھڑساں مگر وہ خلافت وہ اج دے نا پینا آ رہی ہو جی خلافت ہونی آئی جڑی صرف مال والی خلافت ہونی آئی نگاہ تاثیر نگاہ والی خلافت نہیں ہونی فرمایا 1000 مرتبہ یہ پیران دا کم ہے کہ اپنے مرید نو پڑھاندن سکھاندن جڑا بیعت ہوندہ ہے نا جڑے بھی تسی بیعت ہو تانوں پتہ ہونا ہے کہ وہ دے وچ کی طریقہ کار ہوندہ ہے حضرت خواجہ عثمان ہارونی فرماندن کہ میرے مرشد گرامی نے فرمایا کہ 1000 مرتبہ سورہ اخلاص شریف پڑھ تے میں جدن سورہ اخلاص شریف پڑھی نا تے فرمایا من فرماندن کہ میرے پیر حضرت خواجہ عثمان ہارونی فرماندن کہ آسمان دی طرف ویکھ تے جدن میں آسمان دی طرف ویکھیا نا تے فرماندن تے کتوں تک ویکھی تے میں عرض کیتی میں عرش عظیم تک ہر شے ویکھ اس واسطے شاعر نے یا اقبال نے غالباً آکھیا اس نے آکھیا یہ شان ہے خدمتگاروں کی یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا ہوگا یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم کیا ہوگا فرمایا بلال تو زمین اتے چلدا ہے پیا تیرے قدمہ دیا آٹھ میں جنت میں سنیے میرے قدمہ تیرے قدمہ دی آہٹ میں جنت وچ سنیے یہ شان ہے خدمتگاروں کی جدن ہاتھ وچ ہاتھ دیتا فرمایا معین الدین کتوں تک وید ہے پہ عرض کیتی یا اے میرے مرشد گرامی حضرت خواجہ عثمان ہارونی عرض کیتی حضور میں عرش عظیم تک سب کچھ ویکھ لے اگے کی فرماندن اگے کی یادن حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ فرماندن کہ میرے مرشد گرامی رحمت اللہ علیہ نے فرمایا 1000 مرتبہ پھر سورہ اخلاص شریف پڑھو تو جدن سورہ اخلاص شریف پڑھی نا تو فرمایا کہ اپنی نظر نو زمین دی طرف جھکاؤ تو جدن اپنی نظر نو زمین دی طرف جھکایا نا سر جھکا کے تو فرمایا معین الدین کتوں تک وید ہے پیا عرض کیتی میں حجاب عظمت تک ہر شے ویکھ حجاب عظمت تک اے لاکھ روپیے والی خلافت نہیں اے او خلافت آئی جدا نسبی تعلق مولا علی نال ہوئے تے جدا ہاتھ حضرت خواجہ عثمان ہارونی دی ہوئے تے پھر او نظر اٹھائے تے پھر مال نہیں ہوندہ پھر 90 لاکھ ہندو مسلمان کرتا ساڑیاں بزرگاں اے کم کیتن انہاں دین بھی پڑھایا تے نال لوگاں نو اسلام دی تبلیغ بھی کیتی تے مسلمان بھی کیتا حضرت خواجہ عثمان حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جنہ دے خلفاء وچوں حضرت خواجہ قطب الدین بختیار کاکی جیسے ہوں انہاں دے خلفاء حضرت بابا فرید الدین مسعود گنج شکر ہون انہاں دے خلفاء حضرت خواجہ نظام الدین اولیاء حضور محبوب الہی جیسی ہستیاں ہون اس جڑا مرید اتنا کامل ہے اس پیر دا عالم کی ہوئے آپ دے خلیفہ وچوں آئے نا حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ دلی دے اندر آپ دا مزار پر انوار ہے آپ دلی دی سرزمین اتے آرام فرمان والی ہستی حضرت خواجہ قطب الدین بختیار کاکی کہ جڑی 9 سال دی عمر دے اندر میرے حضور خواجہ غریب نواز دی خدمت وچ حاضر ہوئے عرض کی تھی حضور اے مقام اے چیزاں اے ممی ویکھنیاں تے جدن تاریخ دے اندر ہوندہ ہے کہ جدن حضرت خواجہ خواجگاں حضور خواجہ غریب نواز نے روٹی دا ایک ٹکڑا دیتا نا اسی تے 2 کھا کے بھی یادیاں سانہ جے بھوک لگی ہے اناج نال ساڑیاں اکھاں نہیں اجے تک بھریویاں نماز تے نماز یا روزہ تے روزہ دور دی گل رہ گئی اسی یہ کی کرنا ہے مگر اے او بندن اپنی زبان قلم انہاں دے خلاف لکھن تے بڑا سوکھا ہے بولن تے بڑا سوکھا ہے مگر اس مقام تے پہنچن واسطے بندے نو روٹی دے سکڑے ٹکے کھانے پوندن تے جدن روٹی دا ٹکڑا سامنے ہوئے تے میرے حضور خواجہ غریب نواز پوچھن بیٹا
کی ویکھی تے فرمایا حضور میں تحت الصراط عرش ہے دے اے آپ دے خلفاء وچوان حضور خواجہ غریب نواز دے خلفاء وچوان حضرت خواجہ قطب الدین بختیار کاکی تے اونا دے خلفاء وچوان حضرت بابا فرید الدین مسعود گنج شکر تے اونا دے خلفاء وچو حضرت حضرت خواجہ قطب الدین بختیار کاکی دے خلفاء حضرت بابا فرید الدین گنج شکر مسعود گنج شکر اونا دے خلفاء وچو او ہستیاں آن کہ جنہاں نو دنیا کائنات التمش بادشاہ آخ دی آئی کہ جڑے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی دے خلفاء وچوان بادشاہ ایسا کہ جدی ساری زندگی غیر محرم عورت اتے نظر بھی نہ پئی ہوئے، بادشاہ ایسا کہ جدیاں اثر تے عشاء دیاں سنتاں بھی قضا نہ ہویاں ہون، بادشاہ ایسا کہ جدی زندگی دے اندر تہجد دی نماز بھی قضا نہ ہوئی ہوئے تے جانیاں بادشاہ وصیت لکھے لکھاں سلام التمش بادشاہ او دی قبر دے اتے کہ جس نے بادشاہی بھی کیتی مگر اپنی نظر غیر محرم دی طرف اٹھا کے نہیں دیکھیا، او لکھاں سلام اس دی قبر انور نو التمش بادشاہ نے کہ جس نے ساری زندگی موقدہ سنتا تے ہر پڑھ ہے مگر غیر موقدہ چھڑ دینے سی، مگر غیر موقدہ سنتا بھی ساری زندگی قضا نہیں کیتیاں، تہجد دی نماز بھی قضا نہیں کیتی تے جدن جانیاں وصیت لکھ دیتی فرمایا میرا جنازہ او پڑھاوے کہ جنیاں زندگی دے اندر نہ کدی اثر دیاں سنتا قضا ہوئیاں ہون، نہ غیر محرم عورت اتے نظر پئی ہوئے، نہ تہجد دی نماز قضا ہوئی ہوئے تے تاریخ دے اندر ہوندہ ہے بڑے بڑے اجلہ بیٹھ گئے کہ کیسی وصیت ہے کیسیاں شرائط رو کہ جدا بادشاہ ہوئے او دا جنازہ پڑھاوے تے تاریخ دے اندر ہوندہ ہے گرامی قدر حضرات اس ہستی التمش بادشاہ دا جنازہ جس ہستی نے پڑھایا وہ میرے حضور خواجہ غریب نواز دا خلیفہ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی آئی۔ اس سے واسطہ کیا یہ شان ہے خدمتگاروں کی، سردار کا عالم کیا ہوگا 1400 سال نہیں 40 سال یا 50 سال 100 سال 1000 سال دے اندر کوئی دنیا دا کوئی ملا اٹھ کے اس دھرتی دے اتے اس تاریخ دے اندر کوئی ایسا بابا وکھاوے کہ جدیاں اثر دیاں سنتاں بھی قضا نہ ہوئیاں ہون تے پھر بادشاہ ایسا وکھاوے، ایسا کوئی خلیفہ وکھاوے، ایسا کوئی بندہ وکھاوے کہ جڑا نظر ایک اٹھاوے تے 90 لاکھ وہ اثر تاں ہوندہ ہے کہ جدن حضرت مولا مرتضیٰ بس آخری گل عرض کر دیواں حضرت مولا مرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہم کہ جنہ دے 12ویں پشت وچو حضرت حضور خواجہ غریب نواز ہون اگے گلاں تے تصوف دیاں جے بڑیاں آپ نے پیر دے بارے بچ لکھیا صوفی دے بارے بچ لکھیا کہ پیر کیسا ہونا چاہیے، ٹھیک ہے اے میرے سامنے کتاب ہے حضرت خواجگاں دے ملفوظات عالیہ وچو، مگر صرف ایک گل عرض کراں گا کہ حضور خواجہ غریب نواز اے او ساڑھے بزرگ نو سن اپنے بزرگاں دے اتے مان ہے، ساڑھے او بزرگ نو کہ جنہوں نے دین اسلام دی تبلیغ صحیح اور صحیح معنیاں وچ کیتی ہے، غلط لوگاں نو تبلیغ نہیں دیتی، قرآن و سنن دا درس لوگاں نو دیتا، رسول اللہ دے در دی طرف لے کے آئے او حضرت خواجہ غریب نواز کہ جنہ دا واسطہ نسب حضرت مولا مرتضیٰ شیر خدا نال جا ملدا ہوئے باریاں واسطیاں نال حضرت خواجہ غریب نواز دا تے ایک ہاتھ ہوئے حضرت خواجہ عثمان ہارونی رحمت اللہ علیہ دے دست مبارک وچ ہاتھ ہوئے تے عنایت ہوئے رسول اللہ دی اجازت ہوئے میرے آقا علیہ السلام دی تے نسب ہوئے خون جا مردہ ہوئے مولا علی نار تے پھر او نظر اٹھائے تے 90 لاکھ ہندو مسلمان فتح مکہ والے دن جدن میرے آقا علیہ السلام نے 360 بت گرائے تے قرآن پاک دی آیت نازل ہوئی جا الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا، فرمایا 360 بت گرائے کہ حضرت مولا مرتضیٰ گل سمجھے ہے حضرت مولا مرتضیٰ انہاں دے نسل وچوں انہاں دا خون ہوئے حضرت خواجہ خواجگاں حضور خواجہ غریب نواز ہون تے حضرت مولا مرتضیٰ فتح مکہ والے دن جدن میرے آقا دے کنے تے سوار ہوئے تے عرض کیتی یا رسول اللہ اجازت ہوئے تے علی آسمان نو ہاتھ لا لوے
تے اس علی دے نسب بچوں حضرت خواجہ غریب نواز ہون تے نظر اٹھان تے 90 لاکھ ہندو مسلمان ہون۔ اے ساڑھے بزرگاں دی تعلیمات نو، اے انہوں نے تعلیم، اے انہوں نے سبق پڑھایا گیا، اے انہوں نے اجازت ملی۔ اے لاکھ روپیہ والی تے خلافت نہیں کہ جڑی لاکھ روپیہ او تے نیری نظرانے والی خلافت ہوندی، نظرانے والا پیر ہوندی۔